حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی کتاب لکھی ہوئی حدیث پاک دی صحیح مسلم دے اندر کتاب الطہارت دے اندر ایک حدیث پاک حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو اپنی سند دے نال روایت کیتی ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو حدیث پاک روایت کردے نے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا الصلوات الخمس والجمعۃ الی الجمعۃ ورمضان الی رمضان مکفرات لما بینہن اذا اجتنبت الکبائر او کما قال علیہ الصلاۃ والسلام۔ پانچ نمازاں اور ایک جمعہ دوسرے جمعہ تک، ایک رمضان المبارک دوسرے رمضان المبارک تک، یہ اپنے درمیان ہی ہونے والے صغیرہ گناہاں نوں مٹا دیندے نے جدن تک بندہ کبیرہ گناہاں تو بچدا رہے۔ یہ جڑے نیک اعمال نے بندے دے گناہ مٹا دیندے نے جدن تک بندہ اذا اجتنبت الکبائر کبیرہ گناہاں تو بچدا رہے۔ اگر بندے نے کبیرہ گناہ نہیں کیتے بندے کو صغیرہ گناہ ہو گئے نے، وہ پانچ نمازاں پڑھدا ہے، جمعۃ المبارک پڑھدا ہے، رمضان المبارک دے روزے رکھدا ہے، اے نیک اعمال اس دے صغیرہ گناہاں دا کفارہ بن جان گے۔ حضرت سیدنا شیخ محقق علی الاطلاق شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے اس حدیث پاک دی شرح اشاعۃ اللمعات دے اندر کہ اے نیک اعمال اپنے درمیان والے عرصے دے اندر ہونے والے گناہاں دا کفارہ بن جاندے نے، انہاں گناہاں نوں چھپا لیندے نے، مٹا دیندے نے جدن تک بندے نے کبیرہ گناہ نہ کیتے ہون، کیونکہ کبیرہ گناہ نہ تے انہاں نیکیاں نال چھپدے نے نہ ہی معاف ہوندے نے، بلکہ انہاں واسطے توبہ لازمی ہے۔ پھر آپ فرماندے نے صغیرہ گناہ بھی وہی معاف ہوندے جنہاں دا تعلق حقوق العباد دے نال نہ ہوئے۔ اگر انہاں دا تعلق حقوق العباد دے نال ہے تو پھر جس بندے دا حق ماریا وے اس دا حق واپس لوٹانا، او دے کولوں معافی منگنا، اے اس بندے دی توبہ دا ذریعہ بنے گا۔ اور نال ہی آپ ارشاد فرماندے نے کہ علماء کرام نے فرمایا کہ انہاں نیکیاں تے استقامت، انہاں نوں بار بار دہرانا، انہاں نوں بار بار کرنا، اس صغیرہ گناہاں نوں بخشش تو بعد کبیرہ گناہاں دے اندر تخفیف پیدا کر دیندے نے، لیکن مکمل کبیرہ گناہ نوں ختم نہیں کر دے۔ اور جڑے بندے صغیرہ گناہاں تو بھی تے کبیرہ گناہاں تو بھی پاک نے، اے نیک اعمال انہاں دی بلندی درجات دا سبب نے۔ سبحان اللہ۔ جویں انبیاء کرام علیہم الصلاۃ والسلام گناہاں تو معصوم نے، پاک نے، یا اللہ تبارک و تعالیٰ دے اولیاء کاملین مقربین جڑے افراد نے، اللہ تبارک و تعالیٰ نے انہوں نے اپنے فضل رحمت دے نال گناہاں تو محفوظ رکھیا ہے۔ انہاں لوکاں واسطے اے نیک اعمال بلندی درجات دا سبب نے۔ حضرت مفتی احمد یارحان نعیمی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ نماز پنجگانہ روزانہ دے صغیرہ گناہاں دی معافی دا ذریعہ ہے۔ اگر کوئی بندہ انہاں نمازاں دے ذریعے گناہ نہ بخشوا سکیا تو نماز جمعہ پڑھ لے، یہ نہیں کہ پچھلیاں پانچ چھڑ دے۔ فرماندے جے اگر انہاں پنجاں نمازاں نال معاف نہ ہوئے،
وہ نماز جمعہ پڑھے تو نماز جمعہ ہفتہ بھر دے پھر گناہ صغیرہ دا کفارہ بن جائے۔ اور اگر کوئی بندہ اتنا ہی رب دی رحمت تو محروم ہے کہ اس دے جمعہ دے ذریعے بھی گناہ نہیں بخشے گئے تو وہ پھر کی کرے؟ رمضان المبارک دے روزے رکھے، اس وچ نمازاں پڑھے، نیک اعمال کرے تو یہ اس دے سال بھر دے گناہاں دا کفارہ ہو جائے گا۔ یعنی نبی کریم علیہ الصلاۃ والسلام نے یہ تین چیزاں تاں بیان فرمائیاں نے کہ اگر کسی بندے دا ایک موقع تے کم نہ بنے، رب دی رحمت انہوں میسر نہ آوے، کوئی اتنا ہی بدبخت ہوئے، محروم ہوئے رب دی رحمت تو کم از کم انہوں دوسرے نہیں تے تیسرے اس نوں اللہ دے فضل نال ضرور رحمت مل جائے گی۔ اور نال ہی آپ ارشاد فرماندے نے کہ اتھے اے بندہ کوئی نہ سمجھے جیدے پھر نماز پنجگانہ نال معاف ہو جاندے نے، یا اسی طرح جمعۃ المبارک نال یا رمضان المبارک نال، تو جڑے لوگ ہے گناہاں تو معصوم نے جویں انبیاء کرام، یا جڑے گناہاں تو محفوظ نے جویں اولیاء کاملین مقربین، تو انہوں نے پھر اے نیک اعمال کرن دی ضرورت کی ہے، کیونکہ دے علت بیان ہوئی ہے کہ گناہاں دا کفارہ بندے نے، تو جس وقت وہ لوگ گناہاں تو ہے نہیں پاک نے تو اے عبادت دی پھر ضرورت انہوں نے تو کوئی نہیں۔ مفتی احمد یارا نیمی رحمۃ اللہ علیہ فرماندے نہیں، یہ تیری خام خیالی ہے، یہ نیک اعمال گناہگاراں واسطے تے گناہاں دے مٹان دا ذریعہ بندے نے، لیکن جڑے لوگ گناہاں تو ہے ہی پاک نے انہاں دی بلندی درجات دا ذریعہ بندے نے۔ اسے واسطے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے پنجگانہ نماز کدی بھی نہیں چھوڑی سی، بلکہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے غزوہ خندق دے موقع تے پیٹ تے 2 پتھر بن کے بھی سرد ہواواں سن، آپ نے پھر بھی نماز پڑھی ہے، چھوڑی نہیں۔ تے اج اسی ہر نعمت کھا کے رب دی سکون میسر ہے، ہر چیز دا بندے نوں کوئی پریشانی نہیں ہے، تو پھر بھی نمازاں نہ پڑھیے تو سمجھ لی کہ اسی کتنے رب دی رحمت تو دور آ۔ اللہ تبارک و تعالیٰ سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے، کیونکہ نمازاں دی معافی جنگ دی حالت وچ بھی نہیں، خود قرآن کریم وچ باقاعدہ جنگ لگ چکی ہے، تہاڈا کافرانہ مقابلہ ہو رہا ہے، اس وچ ظن غالب ہے تہاڈی جان بھی چلی جا سکتی ہے، لیکن اللہ تبارک و تعالیٰ نے فرمایا نماز دا وقت ہو جائے تے 2 ٹولیاں بنا لو۔ نماز دا سارا طریقہ اس نوں نماز خوف کیا جاندہ ہے، لیکن پڑھنی پھر بھی آوے، پھر اتھوں تک آیا وے کہ اگر 2 ٹولیاں بنان دا بھی موقع میسر نہیں، گمسان دی جنگ لگی ہے کہ اپنی اپنی سواریاں تے پڑھ لو، لیکن معافی کوئی نہیں دیتی گئی۔ معافی دی 2 ہی صورتاں نے، یا تے بندہ قومے وچ چلا جائے تے اس وقت کیونکہ او دے تے آواز ہی کوئی کام نہیں کر رہے تو انہوں معافی ہے، یا بندہ اس دنیا تو ٹر جائے، اور کوئی صورت نہیں ہے نماز دی معافی دی، ہمیں جنگ لگی ہوئے، بخار ہوئے، جو بھی ہر صورت پڑھنی ہے۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔